بندہ غریب ہے، بکھا ہے، کنگال ہے، ڈنگ دی حص ڈنگ دی کوئی نہیں، دنیا والے نفرت دی نگاہ نال دے دن، لیکن آخری وقت زبان تے لجپال محمد صلی اللہ علیہ وسلم دا کلمہ جاری ہو پے، او جیا خوش نصیب دیا کوئی نہیں۔ دنیا تے امیر کبیر سردار تمندار مولوی پیر امیر کئی ریاستاں دا والی مردے ویلے خاتمہ خراب ہوئے، او جیا بد نصیب دیا کوئی نہیں۔ اٹھدیاں بہندیاں 24 گھنٹے 24 آور، ہر گھڑی ہر آن ہر پل ہر ویلے اللہ دی بارگاہ کیا اپیل کیتی کرو، اللہ اسا ساری دی دنیا تے آخرت چنگی فرماویں۔ ذرا زور دا چاکو آمین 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 ثم آمین۔ کافی دیر کلو میں ہی جاتے حاضر ہاں، 9 بجے تقریباً میں پہنچ گیا تھے تے اول نال دوستاں نے ایویں فرمائشاں دے انبار لا دیتے، خاص کر اترائے مضمون تے انہاں لازمی میرے ذمہ لائن بھئی ایک تے سانو جڑائے شان اہل بیت سناؤ۔ اسا سارا مہینہ حضور دا میلاد سندے رہے ہیں، ساکو نبی دے نواسے دا میلاد سناؤ۔ دوجی گل ہے جو سانو حق دا واز ضرور سناؤ، آخر دے وچ آقا دا میلاد ضرور سناؤ۔ میں سنی خطیب ہاں، میرا عقیدہ اور میری جماعت حقہ جماعت اہل سنت سنی حنفی بریلوی پیرا والی جماعت دا عقیدہ اللہ دی توحید ہوئے، سنیاں دا کلیجہ ٹھردے، ایمان تازہ ہوندے، نبی پاک دی رسالت دا بیان ہے، سنیاں دا ایمان تازہ ہوندے، نبی پاک دے یاراں دا ذکر ہے، نبی پاک دے بالاں دا ذکر ہے، سنیاں دا ایمان تازہ ہوندے، اللہ دے ولیاں دا ذکر ہوئے، سادہ کلیجہ ٹھردے، ایمان اللہ دے الف کلو لائے کے ولی دی ولایت تک اسا ہر دے منن والے، ہر ذکر کو سن کے ٹھرن والے۔ ذرا زور دا چاکو تسا سب حضرات مل کر پیار تے محبت تے عقیدت کا ثبوت دو، اپنے پیارے آقا و مولا دی ذات تے درود و سلام دے گجرے تے پھول نچھاور کرو، سونے رب دیاں رحمتاں وسل مل کے دروشی پڑھو۔ الحمدللہ رب العالمین والصلاة والسلام على سید المرسلین محمد وعلى آلہ وأصحابه أجمعين، أما بعد، أعوذ بالله من الشيطان الرجيم، بسم الله الرحمن الرحيم، قل بفضل الله وبرحمته فبذلك فليفرحوا هو خير مما يجمعون، قل لا أسألكم عليه أجرا إلا المودة في القربى، وما خلقت الجن والإنس إلا ليعبدون، قال رسول الله صلى الله عليه وآله وسلم،
كنت نبيا وآدم بين الروح والجسد. قال النبي صلى الله عليه وآله وسلم الحسين مني وأنا من الحسين. قال النبي عليه الصلاة والسلام الدنيا مزرعة الآخرة، اور كما قال النبي صلی اللہ علیہ وآلہ وسلم. اللہ کریم جے تک تانوں سانوں زندہ رکھے اپنے پیارے محبوباں دی سچی تے پکی غلامی نصیب فرمائے. موت آوے سرکار دی غلامی چاوے، قیامت دا دن ہووے آقا دے جھنڈے تلے، جنہاں نوں سودا پجے ذرا چھکے چاکھو آمین، ذرا زور دا چاکھو. حسب فرمان پڑھنے پہلے ذکر نبی دی آل دا والحق دا وعد، آخر دے وچ آقا دا میلاد شریف تے درود و سلام تے نماز تے اجازت. اس پیارے نبی دے موڑیاں دے سوار دا ذکر کرنے جنہاں دی اماں سیدۃ النساء، جنہاں دا بابا سید الاولیاء، جنہاں دا نانا سید الانبیاء. اما کائنات دے عورتاں دی سردار، بابا کائنات دے ولیاں دا مل کے چاکھو نانا ساری کائنات دے نبیاں دا سردار. اما ہو شان والی جنو کائنات دے مہذب لوگ، پڑھے لکھے لوگ، ذی شعور لوگ، نالج رکھن والے لوگ، تعلیم یافتہ لوگ، اسلامی ذہن والے لوگ اس رنگ نال یاد کریں سیدہ طیبہ طاہرہ عالمہ کاملہ فاضلہ عاجلہ زاہدہ. بڑی مہربانی، میں سنی خطیب ہاں، میرا عقیدہ تے میری جماعت دا عقیدہ اے جداں پاکاں دا نام چاہو عزت نال، عظمت نال، شان نال، شوکت نال، ادب نال. اسا سنی لوگ ادیب لوگ ہیں، ادب والے لوگ ہیں، محبت والے لوگ ہیں، پیار والے لوگ ہیں، پر امن لوگ ہیں. اس واسطے ادب نال نہ چاہیے ہیں، سارے ایمان دا حصہ ہے. سیدہ طیبہ طاہرہ عالمہ کاملہ فاضلہ عاجلہ زاہدہ، زاہدہ ساجدہ عابدہ حافظہ قاریہ محدثہ، محدثہ مفسرہ مفکرہ، حسنین کریمین طیبین طاہرین نیرین منورین بیما بطول. ابا کون جوان ہے جن کائنات والے اس رنگ نال یاد کرن، نبی پاک دا ویر، صحابہ پاک دا مشیر، کل کائنات دا امیر، آنکھوں کل سنیا دا پیر. جڑے منے دے اوے چاک اپنے پیر دی عزت پوچھ دو، عظمت پوچھ دو، شان پوچھ دو، شوکت پوچھ دو، جرت پوچھ دو، بہادری پوچھ دو، شجاعت پوچھ دو. او کلائے کموس والی کو پوچھوں، کلائے خیبر والی کو پوچھوں، یا خیبر دے بانی مرحب کو پوچھوں، یا سن پینٹ دے غازیاں تو پوچھوں. مت کراچی تو کشمیر تک اعلان ودا کرینا، جندہ دنیا تے بڑا وجکار ہوتا اہلِ حیدر. بڑے مہربانی. جندہ دنیا تے بڑا وجکار ہوتا اہلِ حیدر کریا، ہوتا اہلِ حیدر کریا، ہوتا اہل حیدر کرنا رے. مل کے زندہ دنیا تے بڑا وجکار.
جندا دنیا تے بڑا وجکار ہوتا علی حیدر کرار جندا دنیا تے بڑا وجکار ہوتا علی حیدر ہوتا علی حیدر کرار ہوتا علی ولی کے پسینے سے پھول بنتے ہیں بڑی مہربانی بڑی مہربانی علی ولی کے پسینے سے پھول بنتے ہیں انہی کے نقش قدم سے اصول بنتے ہیں ارے نادان کی عظمت کو نہ پوچھ یہ تو وہ ہیں جن کے بچوں کی سواری رسول جندہ دنیا تے بڑا وجکار اہل حیدر کرار حیدر کرار ہوتا اہل حیدر کرار ہوتا حیدر کرار جندا دنیا تے بڑا وجکار ہوتا اہل کرار ہوتا اہل حیدر کرار جندا دنیا تے بڑا وجکار ہوتا اہل حیدر کرار یہ جگ دا وکھرا اصول لکھے بڑی مہربانی یہ جگ دا وکھرا اصول لکھے تے پڑھ کے ہر ایک سکول لکھے علی دے بچڑے تے اے دے سونن جنہاں نو چمدا رسول پردہ بابا پردہ لاکھ دفعہ پڑھا بڑی مہربانی لاکھ دفعہ پڑھا حوصلہ افزائی دا بے حد شکریہ سدا سلامت رہو وسدے رہو اللہ کو آباد شاد فرماوے مطلب محنت نال پڑھنے محبت نال پڑھنے پیار نال پڑھنے عقیدت نال پڑھنے الفت نال پڑھنے یہ جگ دا وکھرا اصول لکھے یہ جگ دا وکھرا اصول لکھے تے پڑھ کے ہر ایک سکول لکھے علی دے بچڑے تے اے دے سونن جنہاں نو چمدا رسول لکھے جندا دنیا تے بڑا وجکار ہوتا اہل حیدر کرار ہوتا اہل حیدر کرار حیدر کرار جندا دنیا تے بڑا وجکار کرار ہوتا اہل حیدر کرار حیدر کرار علی ٹھردے بیٹھو بڑی مہربانی علی یا علی یا علی یا علی علی امام من است و منم غلام علی ایک 15ویں صدی دے بریلوی عالم دی بات نہیں دیوبندی مولوی دی زبان دا جملہ نہیں کہیں شیعہ دے ذاکر دی بات نہیں کہیں غیر مقلد دی بات نہیں یہ شہباز کلندر دی زبان دے جملے مہربانی علی امام من است و منم غلام علی میں شعر پڑھا قبلہ کاری صاحب تھے کبھرے کھونے والا آکھن لگا گجراتی صاحب ایڈا تیرا بڑا نا انٹرنیشنل خطیب ہو کے زمانے بھارے کیس رکھ چل دیں سنی ہو کے علی دی تعریف کر دیں تو میں کہ بدبختہ تینوں پتہ ہی نہیں سنی جمعی پاکا دی تعریف آکھن لگے گجراتی صاحب تو یا علی کیوں آکھیں میں کہ تینوں پتہ جو کوئی نہیں یا علی کہیں آکھے ہو سکے دسو میں عرض کراں کل کائنات دے سردار نبی نبیاں دے نبی اللہ دے محبوب نبی مغرب تے مشرق دے نبی شمال تے جنوب دے نبی تحت تے فوق دے نبی
کل کائنات دے سردار نبی اعلان بیٹھے فرمینیاں فرمایا یا علی انت اخی فی الدنیا والآخرہ، فرمایا اے علی تو میرا دنیا تے آخرت میرا ویر ہے، میرا بھائی ہے۔ فرمایا تینوں مینوں او نسبت ہے جویں موسیٰ علیہ السلام تے ہارون علیہ السلام نو ہے، انہاں دے بعد موسیٰ دے بعد نبوت کا سلسلہ جاری آئی، میرے بعد نبوت کا سلسلہ ختم ہو گیا۔ انا خاتم النبیین لا نبی بعدی ولا امت بعدک، ذرا زور داک یا علی آکھنا میرے پاک نبی دی سنت، یا نبی تے یا رسول آکھنا میرے پیر علی تے میرے پیر صدیق اکبر دی سنت، ذرا چھٹے آکھو زور داک ایویں جبا منہ چکی تو تھوڑا منہ کر کے ٹرن لگا، میں کہ تینوں علی پاک دا نام چنگا نہیں لگتا، قسمت دی گال ہے، کئی نو یا رسول چنگا نہیں لگتا، کئی نو یا صدیق چنگا نہیں لگتا، کناں نو یا فاروق چنگا نہیں لگتا، کناں نو یا عثمان چنگا نہیں لگتا، کناں نو یا علی یا غوث العظم چنگا نہیں لگتا۔ یہ ہکا جماعت جماعت اہل سنت، اللہ دے الف تو لے کے ولی دی یہ تک ہر دے منت، میں کہ شمر وانگوں بدید بنون، اسے نو آکھے شمر وانگوں بدید بنون، علی کا دشمن مزید بنون، سادہ کچھ نہیں بگڑتا سنیا جب پیو دا ہی تے یزید۔ پل پڑھدا ضرور پڑھدا، اج پڑھدا، اتھاں ہی پڑھدا تے ہن پڑھدا، اج نہ پڑھا کڈا پڑھا، اتھے نہ پڑھا کتھے پڑھا، اپنے سجنا نہ سناواں کینوں سناواں، اپنے پیراں دی تعریف نہ کراں کہیں دی تعریف کراں، پیراں دی شان ودھے عاشقاں دا ایمان۔ اس چوک دے چندر نو آکھیا علی پاک دے منکر نو میں آکھیا میں کہ شمر وانگوں بدید بنون، علی دا دشمن مزید بنون، سادہ کچھ نہیں بگڑدا سنیا جے پیو دا ہی تے یزید بن۔ جاندیاں جاندے آدھے گجراتی تہاڈا عقیدہ کیا ہے علی پاک نال؟ میں کہ میری جماعت حقہ جماعت اہل سنت سنی حنفی بریلوی پیراں والی جماعت نقشبندی قادری سہروردی چشتی اویسی قلندری نظامی فریدی اصلی حسن، پیراں والی جماعت دا عقیدہ تے اے ہے علی کا نام لینے سے دل کو سکون ملتا ہے، علی کا نام لینے سے دل کو سکون ملتا ہے، انہی کے در سے حق کا قانون ملتا ہے۔ ارے مجھے کہنے دو صدیق اکبر کا نام لینے سے دل کو سکون ملتا ہے، فاروق اعظم کا نام لینے سے دل کو سکون ملتا ہے، عثمان غنی کا نام لینے سے دل کو، علی ولی کا نام لینے سے دل کو سکون ملتا ہے، انہی کے در سے حق کا قانون ملتا ہے۔ میں اس علی کا نام لیتا ہوں لوگوں، میں اس علی کا نام لیتا ہوں لوگوں جس علی کا محمد سے خون مل، زندہ دنیا سے بڑا بچگا علی حیدر قرار، ہوتا علی علی حیدر قرار، ہوتا علی حیدر قرار، زندہ دنیا سے بڑا بچگار، ہوتا علی علی حیدر قرار۔ رب ایسا راضی ہو یا شوہر بطول دے، پہیے نگاہ پہلے چہرہ رسول، مہربانی سے پڑھنا، رب ایسا راضی ہو یا شوہر بطول دے، پہیے نگاہ پہلے چہرہ رسول دے، کھلی اکھ ہو یا ماہی کا دیدار، ہوتا اہلِ اہلِ حیدر کرار، جنا دنیا تے بڑا وجگار، ہوتا اہل اہل حیدر کرار، ہوتا جیکر نبی دے گھرانے دی عظمت پوچھ نہیں اللہ دے قرآن کو پوچھ، پڑھا اعلان بے نیاز دا اللہ دے قرآن دی منظر کشی قاری محمد عبد الرحمان نقشبندی گجراتی اپنے سجنا نو پڑھ کے سنائیں دا،
فرمایا بسم اللہ الرحمن الرحیم، فرمایا مرج البحرین یلتقیان بینہما برزخ لا یبغیان۔ اللہ دے قرآن میں پڑھ دیں دل ٹھردے تے سن دیں، جنہ دل ٹھرے ذرا چک کے جا آکھو۔ بیضاوی والے کو پوچھ، معالم تنزیل والے کو پوچھ، تفسیر خازن والے کو پوچھ، تفسیر کبیر والے کو پوچھ، ہر مفسر بہترین معنی کیتا۔ جگر پوچھنا چاہیں نبی دے گھرانے دی تعریف، علامہ جلال الدین والملت دا دروازہ کھڑکی نہیں آئے۔ اے کون جوان ہے جے کو 75 دواجات دے میرے محمد کریم زیارت کرائی۔ اے سیوتی جوان تو کیا کھڑا چاہنی؟ آپ میں نے دنیا سے ہر مفسر نے مانا خوب کیتے، لیکن آؤ میں تو کو روحانی تے باطنی مانا سناواں جوان سنا۔ آپ فرمین آؤ میں تو اندساواں بے نیاز دا اعلان اللہ دے قرآن دی منظر کشی مانا سیوتی جوان دا۔ فرمایا مرج البحرین، ہردے بیٹھے ہو، میں بڑا خوش ہو گیا۔ لوگ اس علاقے دا گلہ کر دیں، آدھے اس علاقے والے قرآن نہیں سن دے، میں کہ کملا ہو گئی کوئی سناون والا آوے تا سنا۔ آؤ ویکھو سن دی بیٹھن، تھردی بیٹھن، دادیں دے بیٹھن۔ فرمایا مرج البحرین یلتقیان بینہما برزخ لا یبغیان۔ سیوتی جوان تو کیا کہنا چاہنے؟ آپ میں اللہ نے دو دریا جاری فرمائے۔ کوئی مفسر آدھے دجلہ تے نیل ہے، کوئی آدھے فرات تے نیل ہے، کوئی آدھے فرات تے دجلہ، کوئی نیل تے دجلہ دن۔ تو کیا کہنا چاہنے؟ فرمایا ہے دریا تو مراد سیدہ طیبہ طاہرہ عالمہ کاملہ فاضلہ عاجلہ سنین کریمین طیبین طاہرین دی اماں بطول۔ دوجہ مراد دریا تو مراد نبی دوید صحابہ دا مشیر کل سنیا دا پیر اکر سبحان۔ دو دریاواں دے ملاپ جنہ دا ملاپ تجاوز کوئی نہیں زیاد۔ نواسہ رسول جگر گوشہ بطول علی دلال سیدنا امام حسن پاک تے مرجان تو مراد نواسہ رسول جگر گوشہ بطول علی دلال سیدنا امام حسین پاک۔ ایک کون حسین پاک مدینے پاک دی گلی گھن کے ویندے پین پچھو حق لئیے حسین ابن علی کف کف ذرا ٹھہر جاؤ اے نواسہ رسول جگر گوشہ بطول علی دلال ذرا ٹھہر جاؤ۔ آپ نے پچھا مڑ کے رکھا مدینے پاک دی شہزادی پیان دیے، حسن و جمال دی پیکر بی بی پیان دیے۔ سید دی آنکھ نیوی ہو گئی ہے، بے جنات آنکھ نیوی کر کے فرمانے جی میری اماں، جی میری بہن، جی میری دھی حکم کر۔ مائی دی فریاد ہے یہ سیدہ مینوں ماں نہ سدی، مینوں بہن نہ سدی، مینوں دھی نہ سدی۔ آپ فرمانے بی بی سید کلو حسین ابن علی کل لفظ یہ ترائے ہیں، آکھے تے ماں سداں، آکھے تے بہن سداں، آکھے تا اب یہ سیدہ تریے لفظ مینوں بارے نہیں آندے، کیوں نہیں آندے؟ جناب بی بی قریب آئیے، اب یہ تیرے نانے محمد کا فرمان سن کے آئی ہوں کہ فرمائے میرے نانے سہی جنہیں موج چین ممبر دے تے بائے کے فرمائے نے ان الحسن والحسین سید شباب اہل الجنہ۔ کائنات والو جنہ جواناں نے جنت دے سرداراں نو ویکھنا ہوئے آؤ میرے لالا دی جوڑی نو ویکھے۔ تسا جواناں نے جنت دے سرداری وے ارادہ لے کر کے چلیاں نواسہ رسول نو دعوت حق دے ساں، دعوت نکاح دے ساں، میرے نال نکاح چا فرمیسن اللہ کو شاباد شرافت بچہ چا دے سی میری دنیا ہی بن پوسی تے آخراتی۔ زور داکھو اللہ راضی تھی بی بی جنے گل کی دے میرے پیر دا اکھا نال ساون دے بدلے اٹھن۔ پر میں نے اماں میری بہن میری دھی شادی ضروری کوئی نہیں، نکاح ضروری کوئی نہیں، میں تیرا پتر بنوائے نا تو میری اماں بنوائے۔ زوردار
میں تیرا پتر بنونا تو میری ماں بنون مئی سے رو گیا دے قبلہ سیدۃ النساء تاری اماں کون مقابلہ کرے تاری اماں دا فرم اماں گھبرا کوئی نہ حسین ابن علی او تک جنت پیر نہ پسی جے تک تیرا ہاتھ پکڑ کے نال ایتے جناب کوئی ہو جا شہباز شرافت لبھیا کوئی شہنشاہ شرافت منیا لبھیا میں اسے پیر چما او کرما والیا چاچے دی دھی نکاح والی مامے دی دھی نکاح والی بوا دی دھی نکاح والی منجے تے کرا دیے تو غیرہ کرا دی ودا کرے نہیں نبیاں دی امام اعلان فرمایا میں رات معراج دی دیکھ کے آیا ایک پاسو بھنے بٹیرن بہترین گوشت آئی بے پاسوں بدبودار آئی یہ جی مخلوق آئی او حلال والا گوشت بھنا ہویا تے بہترین خوشبودار چھوڑ کر آئی بدبو والے گوشت منہ مرینیاں غلام عرض کیتا یا رسول اللہ کیا مراد ہے فرمایا نکاح والی بیوی چاچے دی تھی بوا دی تھی او منجے تے کرلا دیے غیرہ کرا بھی کریں گے ناراض نہ تھی سو ناراض تھی تو تہاڈا بننا نہ گھنساں گال حق دی ہوئے میرا سردار یہ جی بے حیا کہ قرآن کی کنڈ ہوگی نبی دے فرمان کی کنڈ غیرہ قرآن دی وجہ کریں نے کئی وقت ہیں مرد قرآن دے پین عورتاں غیرہ قرآن دی وجہ کریں نے عرشہ کو لعنت کھڑی وستی ہے کئی وقت ہیں غریباں دے بننے بن بن کے کھا دی وینن کوئی یتیماں دے مال تے للے کھڑے مرن کوئی سود دے کاروبار ودے کرن کوئی رشوت دلالیاں ودے کرن جمیے چاچے دنوں بنیے ٹرن سکھیے وڈی تھئی مامی دنوں بنیے وڈی تھئی بوا دنوں بنیے جوان تھئی 50 لاکھ تے منڈی ون لگیے مت کراچی کو کشمیر تک اعلان ودا کے نہ ہو پرویزوی دیوبندی شیعہ لذیذ حنفی حملی شابی محل کی اور سنو گجراتی دا اعلان ہے جگر بکھے تھی گئے اپنے بگانے چھوڑ گئے جنگلائیں نکل ونجو مویا کتا ون کے کھاؤ مویا کڈو ون کے کھاؤ مویا خنزیر کھاؤ پر بھی بہن دا پیسہ نہ کرو اللہ راضی تھی بھی سن توجہ دینار ایک پاسو خنزیر مویا پے بے پاسو سود والا پیسہ ہے بے پاسو کتا مویا پے دھی بہن دا پیسہ ہے بے پاسو کڈو مویا پے اے رشوت والا پیسہ ہے جیا مرضی بھی کھا ہی برابر اللہ راضی تھی مت کراچی کلو کشمیر تک اعلان ودا کہ ناج رحمت دے دروازے کھلے پئنی توبہ دے دروازے کھلے پئنی آ بے نیاز دے بوئے تے رجوع کر گن سچے دل نال توبہ کر گن کرو گن کر گھن توبہ کر گھن آخر مر رہی اج یا کل زندگی ہے یہ تو چار زندگی ہے یہ تو چار دیہاں دے آکڑ کے نہ چل کر گھن کر گھن او غریباں دے بننے بنن والا سردار اج کر 50 مربے نال تیرا پیٹ نہیں بھریندا ظالما غریب دے مڈلے نال ہی تو نہیں رجدا اج تینوں دعوت فکر پیارے نہ بندے دا پتر بن حیا کر گھن نعرہ تکبیر نعرہ رسالت نعرہ خلافت نعرہ حیدری علامہ الحاج قاری عبدالرحمان صاحب گجراتی کر گھن توبہ کر گھن او یتیماں دے مال تے نلے مارن والا خنزیر میں کو بیٹھا دا ناراض نہ ہو اے صحیح بڑا قرآن آ سن بے نیاز دا اعلان اللہ دے قرآن دی منظر کشی قاری محمد عبدالرحمان نقشبندی گجراتی اپنے سجنوں نو پڑھ کے سنائندا فرمایا بسم اللہ الرحمن الرحیم ان الذين ياكلون اموال اليتامى ظلما انما ياكلون في بطونهم نارا ایک بازو جہنم دے کانڈے انگارے نہیں بے بازو یتیم دا مالی تو ہے برابر نہیں جڑی شے کھاویں یہ جڑی اگ ساڈے کول ہے نا یہ اگ ہاں یہ 70 گنا کم ہے جہنم دی اگ
اگر جہنمی نو اللہ تعالی اتو جہنم والی اگ کے جو کڈ کے ایسے چا سکتے تو آخسی میں اے سی چ آ گیا ایئر کنڈیشن چ آ گیا. توجہ کر جہنم دا اس جہنم دے کانڈے انگارے تے یتیم دا مال برابر تینوں بیٹھا دا بندے دا پتر بن حیا کر کر گھن کر گھن کر گھن کر گھن کر گھن کر گھن اور سود دے کاروبار کرنے والا جہنمیاں میں تینوں بیٹھا دا حیا کر آخر مرنی اج یا کل زندگی ہے تو چا ہے تو چار دیہاں دے آخر یا کر کے نہ چل کر گھن کر گھن کر گھن کر گھن توبہ. جاگ دو جی نیندر آ گئی ہے سارے جاگ دو نہیں لگتا پتہ ذرا ہاتھ کھڑا کرو آ جڑے نیندر بیٹھے ہوئے صدقے تھوڑے جاگن تو ہوں چھک کے نعرہ سناؤ جو نیندرا اگھڑ ہو جائے. ہاں میرا سردار نچار دے بیٹھا کرے نا میں تو انہاں لوگوں کو توبہ دی دعوت بیٹھا دینا جڑے رشوت خورن جڑے سود دے کاروبار کرنے غریباں دے بننے بنے من جڑا بڈھڑی ماں تے بڈھڑے بابے نو کھلے مرے تے جہنمیاں سچے دل نال توبہ کر حلال چ حرام نہ ملا. پانی سٹیندا پیا دودھ دے وچ جناب والا ماں ہاتھ پائے مرچے دے اندر دھکا دی تے کان دے بھرنے ون پئی بس اٹھیے بس دھکا ملے تیجی دفعہ اٹھیے دھکا ملے جب چوتھی دفعہ اٹھیے گھر والی بول پئی کہڑا تیرا قد حرام کھورا ہی کا بڈھڑی نہیں قابو آن لکڑ چاہ کے ماں نو پہ گئے او کملا بھولا سن توجہ دے نال نبیاں دے امام اعلان فرمایا رضا لب رضا رب جنوں تے بابا راضی ہوندے تے سونا رب راضی ہے. الجنت تحت اقدام الامہ جے کر تو چاہنے جنت دے 8 دروازے کھلے ہوئے بڑھڑی اماں تے بڑھڑے بابے نو منایا جنت دے 8 دروازے جا کنیاں چاہیے اس ماں نال جھیڑا جڑی سکے پاسوں تینوں سمجھ دی آئی سینے پاسوں آپ سمجھ آئی آپ رکھیا روٹیاں کھان دی آئی تینوں پراٹھے کھویں حیا نہیں آندا پیو ماں کو کھلے ودا مرے میں بڑھ مرے حیا کر مت کراچی کو کشمیر تک اعلان ودا کرنا اللہ دا قرآن پڑھ کے ودا سننا فرمایا وبالوالدین احسانا او دنیا دا سردار پیو ماں دی فرما برداری کر توجہ ہے اما بابے نال بھلائی کر مت کراچی کو کشمیر تک اعلان ودا کرے نا عظمتاں میں کیا سنا ماما عظمتاں میں کیا سنا ماما عظمتاں میں کیا سنا ماما اذن اے حق دواز نہیں سن دے اے حق دے نام دی ویلو حق آکھو حق سنو حق دے عمل کرو حق تواڈے نال عظمتاں میں کیا سناواں ماں دیاں عظمتاں میں عظمتاں میں کیا اتار دے جا ہن دعاواں نادیاں عظمتاں میں کیا عظمتاں میں کیا سناواں مادیاں عظمتاں میں کیا سناواں اتار دے جا ہن دعاواں نادیاں عظمتاں میں کیا سناواں مادیاں عظمتاں میں کیا سناواں مادیاں وقضى ربك ألا تعبدوا إلا إياه وبالوالدين إحسانا إما يبلغن عندك الكبر أحدهما أو كلاهما أف ولا تنهرهما وقل لهما قولا كريما
پر ہے پتہ لگی ہاں قرآن سے رکھا چالے سی تار کٹ گئی ہے تیری یاری قرآن نال کوئی نہیں نماز نال کوئی نہیں تاش نال تیری میری یاری لگ گئی ہے لڈو نال تیری میری یاری چدیاں نال تیری میری یاری ریڈیو نال ٹیپ نال ٹی وی نال وی سی آر نال ڈش نال ہمارے تو چکے شرابیاں کبابیاں جواریاں نال تیری میری یاری ادھی ادھی رات تک چوکتے بہ کے حال حوال ودینیاں ساری کائنات کا مالک مختار اعلان فرمیندے او بندے دا پتر حیا کر میں جو تیرا رب ہاں میں جو تیرا خالق ہاں میں جو تیرا خالق ہاں میں جو تیرا رازق ہاں میں جو تیرا قادر ہاں ہر کئی نال حال حوال وڈینے پر میرے نال تو چونے وڈیندا ذرا زور اللہ فرمائے فلک بوز منگلے تینوں میں دیواں مربے میں دیواں کارا میں دیواں جیپا میں دیواں لینڈ کروزر میں دیواں ٹویٹا میں دیواں کرولا میں دیواں اے پذیرو تے کو میں دیواں ہوائی جہاز ہینو تے سیدھو تینوں میں کھاون واسطے چٹیاں کਣکاں تے گیواں جوار تے باجرا تے گیواں مکئی بولو جناب والا فروٹ ہے امب دیواں کنو دیواں انگور دیواں کھجور دیواں مالٹے دیواں سیب دیواں انار دیواں ناشپاتی دیواں کیلے دیواں تازیاں سبزیاں دیواں اللہ تو دینے فردا ہاں میں دینا کیویں دینے جڑیا رب کی تے اللہ دے قرآن لکھی دی آئیے واری توجہ میرے ہوئے انہاں شودے نو پیاس جو لگ دی تے پانی پیون میں تسا بھاج کے اس پاسے بیٹھ پے ایک نوی مخلوق ہے انہاں تہاڈو عامل توجہ ہے اللہ راضی تھی بھی سن توجہ دنال بے نیاز دا اعلان اللہ دے قرآن دی منظر کشی پڑھا قابو تھی بائے فرمایا بسم اللہ الرحمن الرحیم هل ينظر الإنسان إلى طعامه أنا سببنا الماء صبا ثم شققنا الأرض شقا فأنبتنا فيها حبا وعنبا وقضبا وزيتونا آدھن سنی قرآن نہیں پڑھتے میں تو گچی دے گوڑا چرس کون آدھے سنی نہیں پڑھتے اگر سنی نہیں پڑھتے کائنات پڑھتے ہی کوئی نہیں کوڑ دا گھوڑ پیر فرید آئی سنی گھائی قرآن پڑھے دی وائن دیکھ رو دیتے پڑھی دا قبلہ عالم مہار بھی سنی آئی قرآن پڑھے دی پڑھ کے دکھائے تھی رو دیتے شہنشاہ توسا تاجدار گولڈا لجپال مرشد پیر سواج حافظ جمال اللہ ملتانی خواجہ محکم الدین سیرانی یہ جہے پیر چلی کھا میں تیری بھیا پیسا توجہ ہے اللہ راضی تھی سن توجہ دینال باتیں پیا کرینا هل ينظر الانسان الى طعامه انا سببنا الماء صبا ثم شققنا الارض شقا فانبتنا فيها حبا وعنبا وقضبا وزيتونا ونخلا وحدائق غلبا دل سر دے ذرا چھکے آکے بات دور نکل گئی ہے میں پتنی کیسے چارج کریں ہمیں اللہ راضی تھی جیندی جناب والا اما سیدت النساء جیندہ بابا سید الاولیاء جیندہ نانا زوردار ول بچہ کیوں نہ سید الشہداء جن جمن کو لگن کے کربلا دے میدان تک اللہ دی نماز قضا نہیں ہوئی قرآن پاک دی منزل قضا رمضان دے روزے قضا مرید بنے ودیاں سارے جائے کو پوچھو دے حسین دا مرید میرے امام حسین تینوں مینوں 5 نماز نصیب کوئی نہیں وہ 500 رکعت نوافل ڈیلی پڑھتے تے مرید دی حالت پر مسجد نو ہاتھ لے اے مائی مسجد آ نہ تو سادے راہ نہ بوڈی نے مردا توجہ ہے تینوں مینوں رکوع قرآن دا نصیب کائنی سپارہ نصیب کائنی ایک رات کئی کئی ختم قرآن دے انہاں دا مقابلہ ہوندا ہے اج قرآن زیادہ میں پڑھتا ہوا دے نوافل زیادہ حسنین کریمین طیبین طاہرین دا بابا علی ایک مسلح تے اما خاتون کائنات دوجے مسلح تے ایک مسلح تے قرآن دی آواز میں یاسین دل تھری تے چھکیا والقرآن الحكيم إنك لمن المرسلين
خوش تھے بیٹھے یا کوئی نہ سویرے جو پوچھے حسنین دے بابے خاتون نے کائنات حسنین دی اماں اے دسو کتنے ختم قرآن دے خاتون کائنات بول پین میں قرآن دے ختم تے نہیں گڑے نوافل 200 رکعت حسنین دا بابا تجھا کتنے نفل پڑھن آپ نے فرمایا نوافل دا شمار جمع نہیں کیتا 70 ختم قرآن دا زوردار اللہ راضی تھی کربلا دے میدان تک نماز خدا دی قضا روزے قضا بولو تہجد قضا سب کچھ دتی کھڑے اللہ دے دین تے اکتا دتی کھلو تے کلا بچیا کھڑے موزی کھڑے آدن چونوی کڑی لائے لے اقتداری ادھا دینے ہیں دولتی بے پایاں سارے سردار دے ہاتھ چڑھے آپ فرمائیں شرابی دے ہاتھ جھات نہیں جا سکتا جواری دے ہاتھ جھات شطرنج پلیئر دے ہاتھ جھات نہیں جا سکتا جڑا بے حیائی دے دروازے کھولی بیٹھے او دے ہاتھ اے ہاتھ میں کیویں رہنا جنوں میری اماں بطول چندے ہن میں بابا علی چندا نانا رسول چندا ہے اے ہاتھ گھوڑے دی کار تلے آ سکدے تلوار دی دھار تلے آ سکدے لیکن ظالم تے جابر تے مودی دے ہاتھ جھات نہیں آ زوردار چھکے آپ دل چ اندازہ کرو انہاں کے ہن چن گھن ہاتھ چھاتنے میں تیری مرضی تیرہ دی بارش دا سامنا کریں تیری مرضی پر میں نے سید کٹیت سجدے پر جھک بولو سید نہ کدیں وک دیں نہ کدیں جھک دیں نہ سید نماز چھڑے سی نہ قرآن دی منزل انہاں کے وقت قابو تیرہ دی بارش پہ ہوندی ہے ہتھیار پہ چینے پر میں نے جڑے ہتھیار تواڈے تسا چاہو جڑے میرے نو میں ایڈو تیرہ دی بارش آئی اڈو ڈھول باجیاں بینا تے شنا لگیاں کھڑیاں جو ہونے جنگ فتح تھئی تے جناب والا نعرے ماروں آپ کھڑے فرمائیں مودیا تواڈے پاسے ڈھول باجے شنا تے بینا تے شنا وائن لیکن میرے پاسے قرآن ہے تواڈے قیامت تک ڈھولا تے نچدے رہتے میرے منن والے قرآن تے نماز پڑھ اچھی آنکھو زوردار ہو ایڈو تیر چلے ایڈو سید دی زبان چلیے قرآن پاک دی تلاوت پئی ہونی ہے کائنات والے پوچھتے ودن لوگوں کون ہو سی جڑا تیرہ دی بارش اللہ تا قرآن کھڑا پڑھ دے لیکن تیرے میرے پیر حسین فرما لوگوں کئی کوئی نہ پوچھو اس ظالم لوگ مودی لوگ جابر لوگ اللہ دے دشمن اللہ دے رسول دے دشمن نبی دے یاراں دے دشمن نبی دے بالاں دے دشمن انہاں تانوں کیا سامنے آئے تانوں میں تعارف کراواں قبلہ اپنا تعارف کراؤ میرے پیر نے تعارف کرایا فرمایا میری اماں سیدۃ النساء میرا بابا سید الاولیاء میرا نانا او میرے نانا دا زمانہ ہے مدینہ پاک دیا بہاراں ہوندیاں میرے پال نانے محمد دے مونڈے ہوندیاں میرا نانا نبی نے کو مونڈیاں تے چاہ کے مدینہ دیاں سیاں کریمیاں تے قرآن وَقَضَىٰ رَبُّكَ أَلَّا تَعْبُدُوا إِلَّا إِيَّاهُ وَبِالْوَالِدَيْنِ إِحْسَانًا إِمَّا يَبْلُغَنَّ عِندَكَ الْكِبَرَ أَحَدُهُمَا أَوْ كِلَاهُمَا أُفٍّ وَلَا تَنْهَرْهُمَا وَقُل لَّهُمَا قَوْلًا كَرِيمًا بڑھیا بتا لگی ہے قرآن سے لکھا چالے سی پاک کٹ گئی ہے تیری یاری قرآن نال کوئی نہیں نماز نال کوئی نہیں تاش نال تیری میری یاری لگ گئی ہے لڈو نال تیری میری یاری چدیاں نال تیری میری یاری ریڈیو نال ٹیپ نال ٹی وی نال وی سی آر نال ڈش نال عبارت چکے شرابیاں کبابیاں جواریاں نال تیری میری یاری ادھی ادھی رات تک چوکا تے بہ کے حال حوال وڈینیاں ساری کائنات دا مالک مختار اعلان فرمیندے او بندے دا پتر حیا کر میں جو تیرا رب ہاں میں جو تیرا خالق ہاں میں جو تیرا خالق ہاں میں جو تیرا رازق ہاں میں جو تیرا قادر ہاں ہر کئی نال حال حوال وڈینے پر میرے نال تو کیوں نے وڈیندا ذرا زوردار اللہ فرمیندے فلک بوز منگلے تینوں میں دیواں مربے میں دیواں کارا میں دیواں جیپا میں دیواں لینڈ کروزر میں دیواں ٹویٹا میں دیواں کرولا میں دیواں اے پذیرو تک میں دیواں ہوائی جہاز ہینو تے سیدھو تینوں میں کھاون واسطے چٹیاں کنکا تے گڑواں جوار تے باجرا تے گڑواں مکئی بولو
جناب والا فروٹ ہے امب دیواں کنو دیواں انگور دیواں کھجور دیواں مالٹے دیواں سیب دیواں انار دیواں ناشپاتی دیواں کیلے دیواں تازیاں سبزیاں دیواں اللہ پورے نے فرمایا ہاں میں دینا کیویں دینے کری گا رب کی تھی اللہ دے قرآن لکھی کی آئی ہے فرمایا بسم اللہ الرحمن الرحیم هل ينظر الإنسان إلى طعامه أنا سببنا الماء صبا ثم شققنا الأرض شقا فأنبتنا فيها حبا وعنبا وقضبا وزيتونا اللہ راضی تھی سن توجہ دے نال باتیں پیا کرے نا هل ينظر الانسان الى طعامه انا سببنا الماء صبا ثم شققنا الارض شقا فانبتنا فيها حبا وعنبا وقضبا وزيتونا ونخلا وحدائق غلبا دل سر دے ذرا ٹھک کے آکھے بات دور نکل گئی ہے میں پتنی کہ بیٹھا کریں آمین اللہ راضی تھی جیندی جناب والا اما سیدت النساء جیندہ بابا سید الاولیاء جیندہ نانا زوردار بل بچہ کیوں نہ سید الشہداء جن جمن کو گھن کے کربلا دے میدان تک اللہ دی نماز قضا نہیں ہوئی قرآن پاک دی منزل قضا رمضان دے روزے قضا مرید بڑے ودیاں سارے جائے کو پوچھو ادھر حسین دا مرید میرے امام حسین تینوں میں نے 5 نمازیں نصیب کوئی نہیں وہ 500 رکعت نوافل ڈیلی پڑھتے تے مرید دی حالت پریں مسجد نو ہاتھ لیندے اے مائی مسجد آ نہ تو ساڈے راہ نہ بوڈی نے مردا توجہ ہے تینوں مینوں رکوع قرآن دا نصیب کہنی سپارہ نصیب کہنی ایک رات کئی ختم قرآن دے انہاں دا مقابلہ ہوندا ہے اج قرآن زیادہ میں پڑھتا ہوا دے نوافل زیادہ حسنین کریمین طیبین طاہرین دا باپ علی ایک مسلح تے اما خاتون کائنات دوجے مسلح تے ایک مسلح تے قرآن دی آواز میں یاسین دل تھری تے چھکیا والقرآن الحكيم إنك لمن المرسلين خوش تھے بیٹھو یا کوئی نہ سویرے جو پوچھے حسنین دے باب خاتون کائنات کو حسنین دی اماں اے دسو کتنے ختم قرآن دے خاتون کائنات بول پہن میں قرآن دے ختم تے نہیں گرے نوافل 200 رکعت حسنین دا بابا تسا کتنے نفل پڑھن آپ نے فرمایا نوافل دا شمار کمائی نہیں کیتا 70 کو ختم قرآن دا زوردار اللہ راضی تھی کربلا دے میدان تک نماز خدا دی قضا روزے قضا بولو تہجد قضا سب کچھ دتی کھڑے اللہ دے دین تے اکتا دتی کھلو تے کلا بچیا کھڑے موزی کھڑے آدن چونوی کڑی لائے لے اقتداری ادھا دین ہے دولتی بے پایا سارے سردار دے ہاتھ چڑے آپ من شرابی دے ہاتھ جھات نہیں جا سکتا جواری دے ہاتھ جھات شطرنج دے پلیئر دے ہاتھ جھات نہیں جا سکتا جڑا بے حیائی دے دروازے کھولی بیٹھے او دے ہاتھ اے ہاتھ میں کیویں رہنا جنوں میری اماں بطول چندے ہن میرا بابا علی چندا نانا رسول چندا ہے اے ہاتھ تھوڑے جی چا تلیا سکدے تلوار